ہاں جی، تے ساڈے ممتاز قادری قیامت تک حضور دے غلام کہن گے، او یار، او پھانسی دا پھندا ویکھ کے ہسیا۔ اور چھوٹا جیہا پتر آخری واری ملاقات کر کے جدوں پھانسی دے پھندے دی طرف چلیا نا، ممتاز قادری محمد علی نوں ہتھاں تے چک کے، چم کے، انج کر کے کہیا، محمد علی، جیہڑا میں کم کیتا، توں اوہی کرنا اے۔ رویا نہیں ممتاز قادری۔ جے رو لیندا، رو پیندا نا، تے انہاں مووی بنا لینی سی۔ نال مرزائی عملہ سی، انہاں رکھیا سی نال مرزائی، سارا بھرتی کیتا سی۔ انہاں کہیا، ایہدی اک اک حرکت نوٹ کرو، جتھے کمزوری دکھائے ایہدی مووی بناؤ۔ ممتاز قادری رویا نہیں، اوہنوں پتہ سی میں خوشی نال وی رو پیا نا، تے انہاں میری مووی بنا کے دے دینی۔ اے عاشق رسول اے، اے عاشق رسول اے، گولیاں مارن لگے تاں یاد رہ سا اپنی واری رو پیا۔ نہ، نہ، ممتاز قادری رویا نہیں، پیو نوں ویکھ کے نہیں رویا، بھراواں نوں ویکھ کے نہیں رویا، بھیناں نوں ویکھ کے وی نہیں رویا۔ انج انج کردیاں چلیا۔ اج تک کوئی پھانسی دے پھندے دی طرف چل کے نہیں گیا، ممتاز قادری چلدیاں گیا۔ تے 5-5 فٹ اگے چلیا، 5-5 فٹ اگے چلیا، کہندا، چلو نا یار چلیے، چلو نا یار چلیے۔ ایہہ کیہڑی پاور سی؟ تہانوں کوئی شرمندہ کر کے گیا؟ چھال مار کے تختہ دار اتے جا چڑھیا تے جاندیاں پھندے نوں لٹک رہے سی، اوہنوں جا چمیا۔ پھندے نوں چم کے کہن لگا، میں تینوں تاں چمیا کہ توں رسول اللہ تک پہنچن دا ذریعہ ایں، میں تینوں تاں چمیا۔ ایہہ ساریاں گلاں۔ ممتاز قادری پھندے اتے کھڑ کے نا تے انہاں نوں کہیا، یار کوئی ٹائم ہے، مینوں 1-2 منٹ دے دیو۔ انہاں کہیا، جی ٹائم تے مک گیا۔ انہاں کہیا، 2 منٹ دے دیو۔ انج 1.5 منٹ آسمان دی طرف ویکھیا، 1.5 منٹ توں بعد مسکرا پیا، کہن لگا، لو جی آ جاؤ۔ کی ویکھ کے مسکرایا؟ اوہی کچھ ویکھ کے مسکرایا جیہڑا علم الدین ویکھ کے مسکرایا۔ انہاں کہیا، مالک آ گئے، مالک تے آ گئے۔ کیوں جی؟ ایہہ لبیک دے وچ جیہڑی پاور پائی اے نا، ایہہ جیہڑی اٹھ اٹھ کھڑے ہوندے ہو تسی، ایہہ جے ممتاز قادری پائی۔ اور جلاد نوں کہن لگا، یارا، جدوں تک میں لبیک یا رسول اللہ دا پورا نعرہ نہ لاواں، توں پھٹا نہیں چھکنا۔ ایتھے لبیک کہنا کیہڑا مشکل اے؟ ہاں جی، پھانسی دے پھندے اتے بندہ کھڑا ہووے تے گردن وچ رسا ہووے تے فیر لبیک کہوے۔ لبیک دا معنی، یا رسول اللہ، میں آ پہنچا، میں کوہسار مارکیٹ وی پہنچیا تے ہن ایتھے وی آ پہنچیا۔ اوہنے جدوں لبیک یا رسول اللہ کہیا، اوہنے پھٹا چھک دتا۔ جیہڑے مولانا غسل وچ شامل ہوئے، انہاں قسم اٹھا کے مینوں دسیا، انہاں کہیا، میں کوشش کیتی، پوری گردن اتے اک ذرہ وی رسے دا نشان کوئی نہیں سی۔ تسی اپنے ایمان نال دسو، او رسے دے وچ ہتھ کنے پا لیا؟ ایہہ اوہناں ہی پایا، کی محمد سے وفا تو نے۔ نہ اکھاں باہر نکلیاں، نہ زبان باہر نکلی۔ جدوں تہانوں اتاریا، اتنا وڈا، نہ گردن لمبی ہوئی، فیر گل وچ کے وے؟ ہاں، وہابی، اوہ بیچارہ، ایویں اسی اپنی مجلس پلیت تھوڑی کرنی۔ ہاں جی، انہاں دا ناں لینا وی مجلس پلیت ہو جاندی اے۔ ہاں، حضور دے غلام ہن کھڑے ہو گئے گلی گلی، انہاں نوں راہ نہیں لبھنی نسن دی۔ تسی صرف لبیک دا نعرہ لا دیو، کسے پلیت نے نہیں رہنا۔ ہاں، تسی، ہاں۔ کسے نوں کوئی گل نہ کرو، کوئی کسے دے خلاف بات نہ کرو۔ اک گلی وچ تسی نعرہ لا دیو، لبیک، انہاں کہنا ہوئے کہ تے کیا، کتھے آئے ہو، کی آ رہے؟ دو پیغام ہن جی ممتاز قادری صاحب دے، انہاں دے بھائی ملک دلپذیر صاحب مینوں دسے۔ دو پیغام ہن ممتاز قادری دے۔ ایہہ ویکھو نا، چمک گیا تہاڈے چہرے۔ انہاں کہیا، پہلا پیغام تے وے، انہاں کہیا، بھائی جان، حضور کے غلاموں کو جا کر بتا دینا کہ ہم اگر گستاخ رسول کی جان لینا جانتے ہیں نا، تو حضور کی خاطر جان دینا بھی جانتے ہیں۔ اول تا آخر 5 سال جیل یار رہی۔ میں وی جیل چ رہ گیا، جیل چ رہنا بڑا مشکل ہوندا۔ فیر سزائے موت سن کے دودھ پیندا پتر چھڈ کے بندہ چلا جاوے۔ انہوں نے کہا، بھائی جان، حضور کے غلاموں کو بتا دینا کہ میں نے کسی موقع پر کمزوری نہیں دکھائی۔ اگر میں نے 27 گولیاں ماری ہیں تو میں نے گردن بھی دے دی ہے۔ دوسرا پیغام انہاں ممتاز قادری دا ایہہ وے، انہاں نے کہا، بھائی جان، حضور کے عاشقوں کو یہ بات بتانی ہے کہ میں ناموس رسالت کے لیے جان دے کر جا رہا ہوں اور قبر میں مجھے نظام مصطفیٰ کا انتظار رہے گا۔ ممتاز قادری نوں ہن انتظار ہے قبر وچ کہ رسول اللہ دا دین تخت اتے کدوں آنا ہے۔ ایہہ ممتاز قادری دا پیغام ہے، اسی پورا کرنا ہے اور لبیک دا نعرہ لا کے پورا کرنا ہے۔ جدوں بس تسی صرف نعرہ لا، اسلام جاناں نہیں لیندا۔ اسی ڈی چوک گئے، کسے دی جان لئی اسلام نے؟ لئی اے؟ اسلام جاناں نہیں لیندا، اسلام صرف اپنے منن والیاں نوں ویکھنا چاہندا ہے، میرے نال مخلص کتنے۔ ورنہ اتنے بندے گئے سی، لوکاں کہیا جی دو بندے شہید ہو گئے، کوئی بندہ اوتھے شہید نہیں ہویا، بے ہوش ضرور ہوئے۔ لوکاں دے بچے واپس نہیں آ گئے؟ جیل۔ اسلام جاناں نہیں لیندا۔ اسلام صحابہ دیاں صرف 14 جاناں لئیاں میدان بدر وچ، اوہدے بدلے قیصر و کسریٰ دے دتا۔ اسلام جاناں نہیں لیندا، اسلام صرف اپنے منن والے نوں ویکھنا چاہندا، میرے نال مخلص کتنے۔ ایہہ غیراں دا متوجہ ہوندے نیں، ہر ویلے میری طرف متوجہ رہندے۔ بس اسلام اتنا ہی چاہتا ہے۔ اسی اوتھے چلے گئے، اسلام نے بندے لوکاں دے واپس بھیج دتے۔ ہن نظام مصطفیٰ لیانا ہے، کچھ بھی نہیں، تسی صرف ایس نعرے نوں پکا لو۔ کیہڑا نعرہ؟ جیہڑا ممتاز قادری پھانسی دے پھندے اتے کہیا، ہن میں لوانا ہے تے میری گفتگو ختم۔ لبیک۔ ایہہ تے نہیں، ایہہ تے 4 دن دے بھکھے وی تہاڈے نالوں کئی گنا زیادہ لاندے رہے۔ بیٹھ کے، بیٹھ جاؤ، بیٹھ کے لانا ہے۔ انج نہیں، نعرہ جنیاں والا لاؤ۔ ہاں۔ بیٹھ، بیٹھ، بیٹھ۔ ایہہ نعرہ انج لاؤ تاکہ اوہ جیہڑا زلزلہ آیا اوہ وی نس جائے تے تمبو وی جناب اینوں وی وجدا آوے۔ تے جیہڑا کوئی منکر بیٹھیا جنوں درد کوئی ہو رہیا، اوہ وی پریشان ہوندا نکلے، بھئی ہو کی گیا جی، اوہ کی بن گیا جی؟ اوہنے کہیا کی بننا سی، پھندے تے جے بابا بنا گیا، ہن ساڈے وس چ کوئی رہ گیا؟ لبیک۔